بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم رحمان۔ دیکھن والے بھیناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ، اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دے، خوش رکھے، آباد رکھے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، ماشاءاللہ، نویں صبح ہو گئی، نویں صبح دا کرن لگے آغاز، نواں ولاگ شروع کر دتا ہے۔ اج جمعرات دا دن ہے، اللہ پاک سب نوں تندرستیاں دے، اللہ پاک سب نوں خوش رکھے۔ ماشاءاللہ نیک دن نے۔ تے ہن لگے آں جی نواں ولاگ شروع کراں۔ صبح صبح اٹھے آں، نماز پڑھی اے، اللہ نوں یاد کیتا ہے، دعاواں منگیاں نے اپنے بھیناں بھائیاں واسطے، جو میرے بھیناں بھائی دور رہندے نے، پردیس وچ رہندے نے، اللہ پاک انہاں نوں تندرستیاں دے اور انہاں نوں کامیابیاں دے۔ اللہ پاک انہاں نوں خوش رکھے اور اللہ پاک انہاں دے کم وچ برکت پاوے۔ تے جیہڑے نا دعاواں منگ کے آ کے ماشاءاللہ جو گھر دا کم ہے، صبح صبح لگے آں کم کرن، کیونکہ صبح صبح فاطمہ نے جھاڑو لاتا، فیر میں گند چا کے باہر سٹ آئی ہاں۔ فیر فاطمہ نے آٹا گنھیا تے میں جیہڑا نا اگ اگ بالی، چاہ بنائی، چاہ بنا کے فیر فاطمہ ہن ماشاءاللہ روٹیاں بنان لگی ہے۔ میں گاں دی دھار کڈھن لگی۔ اس توں بعد جیہڑا نا فیر میں کوئی کم جیہڑا وی ہویا دیہاڑی دا، او دانش اپنا بھانجا میرا جیہڑا نا اوہدے کولے موبائل لے آندا ہے، کیونکہ ماشاءاللہ اوہدے موبائل the result جیہڑا نا ماشاءاللہ اچھا ہے۔ تے میں آکھیا بھئی چلو اوہدی فیر منت ترلا کر لینی آں، 10 منٹ لے لینی آں اوہدے کول موبائل، ولاگ بنا لینے آں، فیر اسی اپنا چینل تے لانے آں۔ تے او جیہڑا نا میں ہن وی اوہدے منتاں ترلے کیتے تے فیر اوہنے مینوں دتا موبائل، ورنہ موبائل نہیں دیندا۔ فیر او میچ کھیڈدا رہندا، بچہ ہے نا اج کل، مڑ اج کل دے جیہڑے چھوہر چھتر ہے نا، میچ بہت زیادہ کھیڈدے۔ تے میں آکھیا چلو پتر اک وار دے دے۔ کوئی نہیں، اوکھے ڈنگ 3-4 مہینے جیہڑے ہین کڈھ لواں گے، فیر انہاں دا پاپا آ جاوے گا، فیر کوئی موبائل دا کوئی سوترا لا لواں گے، کوئی موبائل اللہ کرسی چنگا، اللہ پاک دیوے گا سانوں، تے اسی ولاگ بنائی رکھاں گے، تے ساڈے بھین بھائی ویکھی رکھے سن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ فاطمہ ماشاءاللہ لگاتار پکائی جاندی ہے تے علی محمد جیہڑا نا او کھائی جاندا ہے۔ راتی اسی بنایا سی آلو تے مٹر، تے نکیاں چھوہریں کھا گئیاں رمشا تے آمنہ؟ چلو چھیتی کر کے پکاؤ۔ اینا گھاہ رہ گیا، کل پچھلے ٹائم علی محمد نال لے گئے سی، گھاہ ہی لے کے آئے ساں۔ تے جیہڑا نا ہن میں کی کم کرنا ہے جی، میں جانا ہے سب توں پہلاں گاں دھار کڈھ کے روٹی پانی کھا کے فیر میں جانا ہے پاند لون، جنہاں نال میرا خاوند رہیا ہے، انہاں کول پاند لے آواں گے۔ او بھائی جیہڑے نا اتھوں دے پٹھان ہن کوئی، تے انہاں نوں آکھ کے گیا سی میرا خاوند، انہاں آکھیا بھئی تسی پاند تھبی دے دتی کرو۔ اسی ماں پتراں جا کے پاند کٹھے کر کے لیاونے نیں، لیا کے سٹ کے، اس توں بعد جیہڑا نا فیر میں گھاہ پٹ کے لیاونا۔ سارا دن گزر جاندا ہے باہر فصلاں چ۔ کوئی گل نہیں، شکر ہے رب دی ذات دا، اللہ پاک نے مینوں گاں دتی ہے تے اوہدے دل لالچ لگی ہوئی ہاں۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، گھر بیٹھیاں وی تاں مکھیاں مارنیاں سن تے لیکن جیہڑا نا شکر ہے رب دی ذات دا، لکھ تے کروڑ وار۔ اللہ پاک سب نوں دیوے رزق وی تے عزت وی۔ جیندے کول مال نہیں، اللہ پاک انہاں نوں مال دے۔ مال اک رحمت چیز ہے تے اللہ پاک سب نوں دیوے۔ میں تے سب واسطے دعا کرنی ہاں۔ میرا ویاہ ہویا سی نا تے میرے کولوں تقریباً میرے ویاہ ہوئے نوں 2 کو مہینے ہوئے سن تے مینوں سوہریاں نے علیحدہ کر دتا سی بھئی تسی علیحدہ ہو جاؤ۔ قرضہ 1.5 لکھ دے دتا نے ونڈ کے، میرے خاوند لے لیا۔ اسی سکون نال، میں صبح وی روٹی پکا لینی تے شام وی پکا لینی تے کھا کے تے لمے پے جانا۔ تے دل وچ سوچنا تے رونا، آکھنا، اللہ سوہنیا، مینوں ککڑ دا پار ہی دے کہ میں اس ککڑ دے پار نال لالچ لگی رہواں، کہ میرے کول اک ککڑ ہے تے میں اوہدے وی لالچ لگی رہواں۔ اللہ سوہنے نے مینوں خواب دے وچ دو جانور دتے تے او جانور جیہڑے نے حصے تے میں لے کے آئی، میں انہاں نوں آپدا پالیا، پال کے حصے تے پال کے تے میں او اپنے بندے دا قرضہ وی لاہ لیا، اپنا وی اک ڈنگر بنا لیا۔ اگاں اس وچھے دے وچوں میں فیر اللہ پاک نے مینوں رنگ لایا کہ میں گاں اک مل لے لئی بڈھی جیہی، اوہدے وچوں، اس بڈھی گاں دے وچوں اللہ پاک نے مینوں ایہہ ویڑی دے دتی۔ ایہہ ہن اللہ بھاویں ماشاءاللہ ہن تیسرے سوئے، اللہ پاک ایہدی زندگی کرے، اللہ پاک اینوں رنگ لاوے۔ اساں دعا کرنے اللہ پاک دشمن نوں وی دیوے رزق وی تے عزت وی، تے سجن نوں وی دیوے۔ ماشاءاللہ دانش دی سبزی ویکھو جی، ایہہ میرے پاسے گڈی ہوئی ہے، چیک کرو کیسی ہے۔ ذرا دروازہ کھول کے تہانوں چیک کرواں۔ چیک کرو جی میرے لگے ہوئے آلو، ایہہ دیکھو اجے تیکر فی الحال ہور جمدے پئے نیں، چیک کرو۔ کچھ جمے نیں، کچھ جمدے پئے نیں۔ ویکھو جی کیسے ماشاءاللہ آلو اگرے نیں۔ اوہنے بوریاں تے نا وچ پا کے بوریاں دی مٹی تے اوہنے اوتھے وی لائے ہن اُتے چھت دے، لیکن انہاں نالوں ایہہ ماشاءاللہ بہت ہی پیارے ہوئے کھلے۔ ہن انہاں نوں پانی دی ضرورت ہے۔ جدوں اسی لائے سی نا میدان، میں کہیا پانی نہیں لانا، کیونکہ ایہہ آلو اگے وچ جمے ہوئے سن تے زمین بالکل ہی وتر سی۔ تے فیر اس توں بعد تقریباً 4-5 دناں بعد انہیں پانی لایا سی۔ تھوڑا تھوڑا میں کہیا پانی لانا، کیونکہ فیر آلو جیہڑے ہن جمدے نہیں ہن، زمین پیلی ہو جاندی۔ تے ماشاءاللہ چیک کرو، تے ایہہ ساڈیاں جی مرچاں وی جم رہیاں۔ ایہہ ویکھو پنیری جیہڑی اسی پہلاں لائی سی نا، دانش نے فیر اوہ زمین واہ چھڈی، واہ کے تے آلو لائے۔ تے ایہہ چیک کرو، ایہہ ساری پنیری ماشاءاللہ اینی پیاری اگدی پئی ہے نا۔ تے ایہہ ویکھو جی، ایہہ ٹھڈ کے نا گچھا جیہا ایویں دانش نے ایتھے لا دتا سی۔ ماشاءاللہ بہت ہی پیارا پھل ویکھو، چیک کرو کیسے پھل ماشاءاللہ میرے پاسے تے اگرے کھلے۔ ایہہ چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، اینے پیارے پھل ہو گئے نا، اجے تیکر ایہناں نا ہور ہونا۔ مولیاں چیک کرنے آں، تھلوں کس طرح دیاں ہن، تھلے لگیاں وی ہن یا نہیں کہ پتر ہی پتر کلے نظر آندے نے پئے۔ فی الحال تے جڑاں ہی نظر آ رہیاں، چیک کرو۔ اجے جڑاں ہی، تھلے مولی پئی نہیں۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو جی، اجے فی الحال جڑاں ہی ہن تے مچھریاں اجے نہیں ہن، کیونکہ جیہڑا نا تھلوں مولی موٹی اجے نہیں ہوئی۔ ایہناں نوں ہن ایویں ماڑا جیہا نا پانی اک لگ جاوے نا، فیر ایہہ ہون، کیونکہ تاں کہ آہ پتر جیہڑے نا ککے جیہے ہوئے جاندے، ایہہ سڑ نہ جاون۔ کیونکہ کلر والی زمین۔ تے دانش نوں اج آہنے، اج اوہنے کالج نہیں جانا۔ میں آکھیا چلو ایہہ اج اتھے پانی لوا دینے آں۔ پیاز اوہنے لائے ہن، ایہہ ویکھو جی کس طرح دے ماشاءاللہ۔ اک کھالی ایہہ لائی ہوئی سی پیازاں دی، تے دوسرے آہ تے کجھ اتے لائے سی چھت تے وی۔ ایتھے جیہڑی سبزی لائی سی اوہ ساری سک گئی، کیونکہ ایہناں نوں پانی نہیں ملیا۔ ساری پالک وی سک گئی، مٹر وی سک گئے، ایہناں نوں پانی کوئی نہیں ملیا۔ ایتھے مرچاں لائیاں سن پئی، اوہ وی نہیں، پنیری وی نہیں ہوئی، کیونکہ پانی ایہناں نوں ملے چیزاں نوں تاں ایہہ ہوندیاں، نہیں ہوندیاں جی۔ چیک کرو ماشاءاللہ کڈی پیاری ہر چیز ہوئی کھلی۔ حفاظت نال، حفاظت کرو تے چیزاں مل جاندیاں، نہ کرو تے فیر نہیں ملدیاں۔ جی بسم اللہ، گئی ساں بالن دے سلسلے نوں، لیکن بالن لبھیا تاں ہے بہت ہی۔ سویرے سویرے کنڈے ہتھاں تے مرا کے تے آ گئی آں۔ اینے کو ہتھاں تے وجے نے کنڈے، تہانوں وکھانی آں۔ کچھ بیر دے کنڈے سن، اوہ باہر ہی لیا کے سٹ دتے۔ میں کہیا جیہڑے نا وچوں نا کہاڑی نال نا کنڈے شنڈے سارے جھاڑ لواں گے، فیر بالن اندر لے آواں گے۔ اک تھبی کو مل گئی سی تے اک تھبی آہ ملی ہے۔ تے بہت زیادہ کنڈے نے وچ۔ ایہہ چیک کرو کنے وچ کنڈے لگے نے، بہت زہریلے نے کنڈے۔ تے اک اک ڈاہنی اکٹھی کر کے تے میں ایہہ لے کے ہن آئی آں سر تے ہی۔ تے اس توں بعد فیر ہن لگنے آں گوہا تھپن۔ گوہا تھپ کے تے فیر جیہڑا نا میں بالن ایہو جیہا ہور لے آواں گی، کیونکہ اج گھاہ وی لیانا ہے تے ڈنگراں واسطے پاند وی لیانا ہے۔ تے ایہہ اوتھے گلا بالن پیا سی، بالکل گلا۔ وچ ڈنڈے کڈھ لیندے، کنڈے جیہے وچ جھاڑ کے سارے نا پھسے پئے نے، کھولنی پینی گنڈ۔ تے میں کہیا چلو اوکھے سوکھے ہن دن کڈھنے تے ہین نا، سردی دے دن ایڈے اوکھے نکلنے نا، کیونکہ بالن دی جیہڑی بہت ہی زیادہ کمی ہوئی کھلی ہے۔ اللہ خیر کرسی، جو قسمت برات چ لکھیا مل جائے گا۔ گھاہ تھوڑا جیہا ہی پیا سی، میں گھاہ دتا، میں چلو ایہنوں کھوا کے تے باہر بنھ دینی آں۔ تے وچھے نوں پایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے، اللہ پاک سب نوں رزق دیوے، عزت دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، اج میں بہت زیادہ خوش ہاں، بہت زیادہ خوش ہاں۔ پچھو کیوں خوش ہاں؟ کہ مینوں اللہ نے میری جیہڑی سی پیمنٹ اوہ آ گئی ہے۔ شکر ہے رب دی ذات دا۔ چیک کرا سکنی آں تہانوں کنی آئی ہے۔ 10، 11، 12، 13,000۔ شکر ہے رب دی ذات دا، 13,000 میری موبائل دی تنخواہ آ گئی ہے۔ تے اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ میرے، شکر ہے رب دی ذات دا، ایہہ میرے واسطے ایہہ لکھ روپیے ہن، کیونکہ ایہہ میری اک ایہہ محنت ہے، کیونکہ جیہڑی میں محنت کرنی آں، ویڈیو بنانی آں، چھوٹے چھوٹے ویڈیو بنانی آں، فیر اوہنوں شام نوں کلیئر کرنا ہے، فیر پیکج لوانے ہن۔ ہفتے بعد پیک جیہڑا 500-600 دا ہفتے بعد لگدا ہے، جے اگر اکٹھا لوائیے تے فیر 3000، 2۔ تے آخر محنت کیتی ہے تے محنت دا پھل اللہ سوہنا لاندا ہے۔ تے بس مطلب محنت انسان کیتی جاوے نا تے محنت دا پھل اللہ سوہنا بہت زیادہ دیندا ہے۔ شکر ہے رب دی ذات دا کہ مینوں تیسری پیمنٹ میری جیہڑی نے میرے لئی آ گئی ہے۔ اللہ دی ذات پاک سب دیاں کیتیاں محنتاں اللہ پاک دیوے، انہاں نوں قبول عطا فرماوے۔ اللہ پاک سب دیاں تکلیفاں تنگیاں دور کرے۔ تے میں تاں بہت زیادہ خوش ہاں کہ تہاڈا بہناں بھائیاں دا شکریہ، بہت زیادہ شکریہ کہ تسی ہو گیا۔ پیسے لے کے دکان تے چلی ہاں تے اس دکان دا قرضہ تے لاہ لئیے، کیونکہ تنخواہ جیہڑی آئی ہے نا 13,000 مینوں میری پیمنٹ، اوہ میں آکھیا چلو اک دکان دا قرضہ ادا کر چھڈنے آں۔ تے باقی جیہڑا دوسری دکان دا اوہ 30,000 ہے۔ فیر اوتھوں نا جتھے علی دا پاپا گیا، اوہناں کولوں 5 تاریخ دا کارا ملیا تے اوہناں 5 تاریخ نوں دینا ہے قرضہ اوہناں کول چک کے، تے فیر میں اس دکان تے جا کے دیواں گی 5 تاریخ نوں۔ فی الحال وی پیسے تھوڑے۔ اچھا، تینوں اج کوئی نہیں پتہ۔ ہاں، ایہی تاں ہے نا، ساڈیاں اکھاں ساکھاں چوں پاسے ہوندیاں نیں نا بھائی۔ ہاں جی۔ بن گئے 20 گھٹ 7400۔ اچھا۔ 7400۔ ٹھیک ہو گیا جی۔ آہ 10,000 روپیہ ایہدے چوں اپنا کٹو نا، 7000۔ اچھا، ہور پچھے بچ گئے تہاڈے تفریق۔ 2620 روپیہ۔ لو جی، مستری آئے نیں جی ساڈے۔ مستری کی کرن لگے ہن جی؟ گلا بند کرو۔ چھپر دے تھلے جیہڑے نکلے۔ اوہ میں دسنی آ۔ اسی جیہڑا نا برانڈے دے وچ نا تن گلے، کندھ اتے بالکل وی جیہڑا نا اس پاسا جیہڑا ننگا سنجا ہے اوہ پاسا۔ تے امی ہوراں نوں میں پچھیا سی، میں کہیا چل آہ اٹاں نا ایویں اتھے پئیاں، جدوں لوڑ ہوئی تہانوں تسی فیر لے لویا ہے۔ تے فی الحال وی سانوں دے چھڈو، کیونکہ میں اوہ تن گلے جیہڑے نیں اوہ بند کر چھڈاں بھئی آہ اگوں اٹاں ایویں جوڑ دینیاں اتے رات نوں فیر جیہڑا نا کوئی کتا بلا جھاتی نہ مارے، کیونکہ زمانہ ہے کوئی نہیں، تے ویسے ہی اوہ پاسا ہی لگا جیہا۔ تے امی ہوراں نے ہن آکھیا، مغرب دی اذان ہو گئی، تے امی ہوراں نے مینوں ہن آکھیا، تے چلو میں آکھیا، علی محمد آہندا میں نماز پڑھاں، میں کہیا چل دو منٹ پھیرے ساڑ کے دے دے، فیر نماز پڑھ کے اس توں بعد فیر مینوں تسی چک کے دے دے۔ سارے نیانے نال لا کے تے اٹاں جیہڑیاں نیں آپاں اتھے ڈھو لیساں۔ تے ماشاءاللہ ویکھو جی اٹاں کس طریقے لے جا رہیا ہے۔ دو پھیرے اگے سٹ آیا تے تیسرا پھیرا ہن لئی جاندا۔ تے میں اگوں لگی آں جوڑن، میں اگوں جوڑی جانی آں تے توں نیانیاں نال لے کے تے ایہہ اٹاں جیہڑیاں نیں اتھے پرا کے، چلو آپاں گلے جیہڑے نیں اوہ تن بند کر دینے آں۔ گھاہ ہی لے کے آئے آں پانداں دا، تے اسی اج گئے نہیں آں کیونکہ لیٹ بہت ہو گئی سی۔ میں آکھیا چلو گھاہ ہی اج لیا کے پا دینے آں، کرماں والے لگن کھان۔ تے شام دا جی ساڈا سبزی کی پکی ہے؟ آلو تے مٹر۔ ماشاءاللہ چیک کر سکدے نیں کس طرح دا شورا بنایا، ایڈا سوہنا شورا بنیا پیا آلو مٹراں دا، فاطمہ نے بنا دیا۔ تنخواہ میری ملی سی چینل میرے دی جی 13,000، جیہدے وچوں میں 7000 روپیہ میں دے کے دکان تے آئی ہاں۔ ویڈیو باقاعدہ بنا دتی، تسی آپ ہی ویکھ لویا ہے۔ ساڈے موبائل دے جی لائٹ نہیں بلن لگی، بیٹری کافی لو ہوئی ہوئی ہوندی۔ تے ایہہ میں گلے جیہڑے نیں بند کرن لگی آں۔ میں کہیا توڑ تے ایہناں جیہڑے تن گلے نیں بند کر دینے آں۔ اک تے ایہہ دو تے ایہہ تن، ایہہ تن گلے میں بند کرن لگی آں، کیونکہ ایہہ سارا پاسا باہر دا جیہڑا نا ایہہ سنجا جیہا ہے۔ تے میں چلو ایہہ گلے بند بالکل کر دینے آں، چھت دے نال لا دینے آں اٹاں، کیونکہ گلے جیہڑا نا نالے تے ٹھنڈ نہیں لگن لگی، نالے جیہڑا نا کوئی کتا بلا جھاتی نہ مارے گا رات نوں۔ ابو بکر نماز پڑھ کے آ جا ہاں پتر، ساڈے نال تھوڑی ہیلپ کرا دے، ہیں مائی؟ ہیں؟ چل میں اٹاں سٹ لواں۔ لو جی، اج تے میری قسمت ہی کھل گئی ہے۔ اوہ پچھو کیویں؟ کہ مینوں تکے مل گئے نا مکئی دے۔ اللہ نے گھر بیٹھے نوں دتے۔ پڑوسی ساڈے جیہڑے سن، انہاں آکھیا بھئی آن کے تکے لے جاؤ۔ اک بوری آسیہ نوں انہاں دتی چا، اک بوری انہاں مینوں دتی۔ میں علی محمد نال لے کے گئی ہاں، اک بوری لے کے آئی ہاں۔ تے اللہ پاک انہاں نوں خوش رکھے تے اللہ پاک انہاں نوں رزق دے۔ تے بہت انہاں دی مہربانی، کیونکہ آہ جیہڑا کنڈے میں تاں بال بال کے اونج ہی ویسے تھک گئی ہاں۔ تے انہاں نال ایہہ ہے، نہ تاں مہینہ لنگھنا تے نہ کوئی سال انہاں دا لنگھنا سی، لیکن احساس تے یا درد یا اک ماڑے بندے دا احساس انسان ہوندا ہے۔ تے انہاں آکھیا چلو تہاڈے 2-3 دن لنگھ جان گے، نکے نکے بچے نیں، تے چلو سویرے سویرے فیر اگ نہیں بلدی۔ تے انہاں تکیاں نال اگ ماشاءاللہ بہت سوہنی بلدی۔ تاں واسطے اسی ماں پتر گئے آں تے اک بوری لے آندی۔ بہت انہاں دا شکریہ۔